انجے لگدا ہے اساں ہاں وک گئے، وک کل تہذیب پنجاب دی گئی، سنے راویاں نال چناں وک گئے۔ اور اس دیس تے موراں کی وسنا ہے، جس دیس توں رن دے کاں وک گئے۔ ڈاڈھے وک گئے اپنیاں مرضیاں توں، اسی نال ہاسے اسی تاں وک گئے۔ اسی نال ہاسے اسی تاں وک گئے۔ بابا ظفر، اے کوئی رب دا بدر وکھالا ہا، کیویں بن سنگتاں دے جٹ گئے۔ لفظاں تے توجہ کرنی۔ نوشی بھائی، شیرازی صاحب، جناب انصر کھچی صاحب، انہاں دا خصوصی حکم آ دو شعراں دا کہ اے کوئی رب دا بدر وکھالا ہا، کیویں بن سنگتاں دے جٹ گئے۔ جو کھبے ہتھ نال سٹیاں کانیاں تے دشمن دیاں گوٹیاں کٹ گئے۔ بختاں دی گل اے، کوئی رب دا بدر وکھالا ہا، مہر سخاوت، کیویں بن سنگتاں دے جٹ گئے۔ جو کھبے ہتھ نال سٹیاں کانیاں تے دشمن دیاں گوٹیاں کٹ گئے۔ اور ہتھ یکدم سجن پچھاں جا پئے، جداں بخت بلپیوں کھٹ گئے۔ اوہ میں تے بس تنہائی رہ گئے، جویں رلیاں لگدے پھٹ گئے، جویں رلیاں لگدے پھٹ گئے۔ میں سر نوکر۔ اسے مہاراج صابر بھائی، اسے منکھ توں بدر نہیں ہنج سکدی۔ انجے لگدا ہے اساں ہاں وک گئے، وک کل تہذیب پنجاب دی گئی، سنے راویاں نال چناں وک گئے۔ اور اس دیس تے موراں کی وسنا ہے، جس دیس تے رن دے کاں وک گئے۔ ڈاڈھے وک گئے اپنیاں مرضیاں توں، اسی نال ہاسے اسی تاں وک گئے۔ اسی نال ہاسے اسی تاں وک گئے۔ مہربانی۔ اور اک شعر، یار کوئی مسئلہ نہیں، اگر میرا شعر، میں پہلے گل کیتی، اگر شعر دی سمجھ آوے تاں تاڑی، سمجھ نال گل بندی ہے نا، بھئی سمجھ آوے تاں شعر نوں داد دتی جے، نہ آوے تاں مڑ ایویں تاڑی مارنی، نہ انہاں نوں سمجھ تے نہ پچھلیاں نوں۔ بہرحال میرا جتنا وی مشاعرہ ہے، میں سٹیج دی مطلب نظر ہے، تہانوں پتہ نہیں سمجھ آسی کہ نہ آسی۔ ناصر صاحب، بھائی جان بولی پڑھدے پئے ہن، صرف اک بولی تے اس توں بعد میں مڑ دوسرا شعر پڑھساں۔ کہ انہیں آکھیا سی لونگ دیساں لے کے، انہیں آکھیا سی مہر صاحب،